السلام علیکم جی۔ ورلڈ کپ مک گیا۔ انڈیا، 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 جدوں the world cup شروع ہویا اے، انڈیا، انڈیا لگی پئی سی۔ او پئی جے انڈیا فیر۔ گل اوہی کلاس دے وچ نا، جدوں دو یار اکٹھے ہون، اک فیل ہوئے، اوہدے کول برداشت نہیں ہوندا۔ جدوں پتہ لگے نا میرا یار وی نال فیل ہو گیا، میں کہنا، اچھا یار، چلو ہن گزارا ہو جائے گا۔ پاکستان وچارا ہار کی گیا، کسے لسٹ چ، کسے بندیاں the list چ کسے نام نہیں سی لیندے۔ ہار کے ہن ساڈے نال دے ہو گئے نیں، اللہ کیتا۔ باقی گل ایہہ وے کہ جنہاں لوکاں نے یا جنہاں نے آسٹریلیا دا عروج ویکھیا نا، 1999 توں بعد، 2003، 4، 5، 6، 7، جدوں پونٹنگ کپتان سی، ہیڈن، گلکرسٹ، میگرا، شین وارن، رکی پونٹنگ، مائیکل ہسی دے شروع دے دن، اخیر عروج سی اوہ۔ نو ڈاؤٹ انڈیا دی ٹیم ورلڈ کپ دے وچ بہت اچھی رہی اے، بہت اچھی رہی اے۔ لیکن ون تھنگ، آسٹریلیا آسٹریلیا سی، تے اج وی آسٹریلیا نے اپنی اوہی گیم کیتی اے جیہڑی اودوں کردی ہوندی سی۔ انڈیا نو ڈاؤٹ بڑی اچھی ٹیم رہی اے، بولنگ چ وی، بیٹنگ چ وی، ایوری تھنگ، لیکن آسٹریلیا آسٹریلیا سی۔ ٹھیک اے، بیڈ لک ہوئی انڈیا دے نال، لیکن آسٹریلیا نے فیر شو کیتا کہ ورلڈ کلاس۔ اوہ چھ ورلڈ کپ جتی اے، کسے گل نال جتی اے۔ ٹھیک اے، باقی انڈیا والے جیہڑے نیں زیادہ اوور کانفیڈنٹ ہو جاندے نیں، بہتی گل چک دیندے نیں، انڈیا، انڈیا، انڈیا۔ پاکستانی تے اگے ہرے سن، ایہناں نوں ایہی خوشی اے کہ ساڈا بیلی کتے پاس نہیں ہو گیا، ساڈے نال دا فیل ہو گیا، ہن آہندے نیں چلو ٹھیک اے، ہن دوویں گھر ٹھیک اے۔ پاکستانیاں نوں ایہی وچوں لبھیا۔